الحمد لله الذي خلق وخلق الإنسان وصوره وقدره. سبحان الله. الذي نزل وأنزل على اللہ نے عطا فرمایا ہے. دعا فرماؤ اللہ ذوالجلال والاکرام ساڈا ای بیٹھنا
سننا سناونا اور سنن سناون دا اے انتظام کرنا خرچہ کرنا نس بھج کرنا محنت کرنا اللہ قبول فرمائے آمین اصل مقصودی بیان اور خطاب تو الحمدللہ ہو چکا ہے میرے قابل احترام بھائی مولانا قاری احمد علی ندیم صاحب حافظہ اللہ تعالی مقصودی گلنا ساریاں تانوں سنا چکے ہیں انہاں دے خطاب تو بعد چکے مینوں بھی حکم دیتا گیا ہے بھائی کچھ نہ کچھ میں بھی عرض گزارنا ہے زیادہ لمبا چوڑا تو نہیں اپنی صحت کے مطابق مختصر جیا وقت ہمیشہ اللہ دے گھر وچ درس قرآن درس حدیث وچ کسی بھی دینی محفل وچ آویت نیت اے رکھیے کہ اللہ ساڈی اصلاح فرما دے وے اور اللہ ساڈے اُتے راضی ہو جائے کیونکہ مومن دی دوامن 24 گھنٹے کوشش ایا ہونی چاہی دیئے کہ اللہ دی رضا مل جائے ترا عمرک ان سجد یبتغون فضلا من اللہ و رضوانا اللہ دی رضوان اور اللہ دی رضا مندی یہ تو تے اللہ راضی ہو گیا او اتھے بھی تے اتھے بھی کامیاب ہو گیا تے جس بندے تے او دا رب بھی راضی نہیں ہویا اس بندے دی نہ اتھے کامیابی ہے تے نہ اگلے جہان وچ کامیابی ہے اس واسطے نیت ہکا رکھی کرو مسیح تے آمن ویلے کہ اللہ راضی ہو جائے تاکہ ساڈا اے بہنا قیمتی بن جائے اور اللہ دی بارگاہ دے اندر اے ساڈا وقت مفید لکھیا جائے اللہ نے بڑے احسانات کیتے ہیں اس قوم تے بڑے کیتے ہیں بے شمار ان تعدو نعمت اللہ لا تحصوها اللہ دیا نعمتاں احاطہ دے اندر شمار دے اندر گنن دے اندر نہیں آتے لیکن اس آخری قوم اور آخری امت دے اوتے اللہ نے باقی احسانات اور انعامات دے نال نال دو عظیم ترین مزید انعامات بھی کیتے ایک جڑا پوری کائنات نہ لو افضل ترین پیغمبر عطا فرما جائے اور پوری کائنات دی کتابہ نہ لو عظیم ترین کتاب عطا فرمائی اور دعویٰ کیتا ہے کہ میری کتاب بھی رحمت ہے اور میرا پیغمبر بھی رحمت ہے اللہ تو خود رحمان رحیم ہے لیکن دنیا دے اندر اللہ نے اپنی عظیم رحمتاں عطا فرمائی ایک رحمت للمومنین ایک رحمت للعالمین اور پھر کمال یہ ہے کہ اللہ نے اس پیغمبر نو اور اس کتاب نو آخری بنایا ہے کیوں کہ جتنے کمالات کسے پیغمبر نو مل سکتے ہیں اللہ نے او سارے کمال محمد الرسول اللہ نو دے دیتے ہیں اور پچھا کوئی کمال بچے ہو یا کوئی نہیں جو کہیں اور نو نبی بنا کے او نو دیتا جائے چونکہ خزانہ خداوندی دے اندر جتنے بھی کمالات ہن اللہ نے اس آخری نبی نو عطا فرما دیتے ہیں اور پچھلیاں ساری آسمانی کتاباں دا علم انہاں دا خلاصہ اللہ نے او بھی تے جیڑیاں کچھ شریعت دے لحاظ نال مسائل دے لحاظ نال
کچھ کمیاں ہن او وی سارے علم رلا کے اللہ نے اس قران وچ نازل کر لہذا ایک کتاب بھی آخری اور ایک پیغمبر بھی آخری لوڑ بعد کتاباں دی یا رسولاں دی تا ہوندی ہے جے پہلے رسولاں دیاں کتاباں مٹا دتیاں جاویں انہاں دے تبدیلیاں کر دتیاں جاویں پچھلیاں کتاباں وچوں کسے کتاب دا اللہ نے ذمہ نہیں اٹھایا ذمہ اٹھایا تو اسے کتاب دا اٹھایا اور اے کتاب ایسی محفوظ فرمائی کہ اللہ فرماندا ہے اے ہائی بل ہوا قرآن مجید فی لوح محفوظ تے اتھو اتاریا تے فرمایا نزلہ علی قلبک بإذن اللہ میں اس تو اتار کے سدھا قلب محمد الرسول اللہ تے نازل کر لوح محفوظ تے صدر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ادھے درمیان کوئی ایسی جگہ ہے ہی نہیں جڑی اس قرآن دے جمع کرن دے قابل ہوندی پوری کائنات دے اندر یہ اعلیٰ ترین دل تے اعلیٰ ترین سینہ اللہ نے منتخب کیتا اس قرآن واسطے تو محمد الرسول اللہ دا منتخب کیتا اللہ اکبر قرآن دا ایک ایک لفظ ایک ایک حرف اللہ نے شفا بنایا ہے پھر تسا اندازہ لاؤ یہ قرآن جس دل مبارک تے نازل ہویا ہے وہ دل مبارک کتنا بابرکت ہو رہا ہے بے مثال کلامہ وقت بے مثال سنگیاں تے نازل ہو دیا اس قرآن نو تسا پوری دنیا چ لے کے پھرو محققین مدققین مستشرقین کوئی سائنسدان کوئی بہت بڑا فلاسفر کوئی سکالر یہ جدہ دا نازل ہویا ہے یہ دے وچ کوئی ایک نقطے دی بھی غلطی کوئی نہیں کر سکتا کیوں اللہ نے ایدی حفاظت دا ایڈا بے مثال انتظام کیتا ہے کہ اتنا ایک کاغذاں تے نہیں جتنا حافظاں دے سینیاں تے اور پھر اے جس دی کلام ہے لا یزل ربی ولا ینسا او نہ بھلدا ہے نہ بھٹکدا ہے جڑا خود نہیں بھلتا او دی کلام وچ خطا اور نسیان نہیں ہوتا پھر جویں اللہ نے اس نو بے عیب بنایا ہے انہیں اللہ نے اپنے پیغمبر نو بھی بے مثال تے بے عیب بنایا ہے جوڑے قرآن دا کلام دا تے امام دا جوڑے ایک کلام ہدایت او امام ہدایت اللہ اکبر پچھلے انبیاء کرام جویں کہ تسا سن بھی رہے ہیں کیوں انبیاء کرام بھی اس آخری پیغمبر دے مقتدی بنائے گئے اور بنی اسرائیل دا آخری پیغمبر بنی اسرائیل دا حضرت عیسیٰ علیہ السلام حضرت عیسیٰ علیہ السلام تک پچھلے جتنے نبی آئین او بنی اسرائیل ایک نسل ہے جڑی حضرت یعقوب حضرت اسحاق علیہ السلام بلکہ اسحاق علیہ السلام دے دو صاحبزادے حضرت ابراہیم علیہ السلام دے ایک اسحاق علیہ السلام دوسرے اسماعیل علیہ السلام یہ جتنے نبی آئین نباد یہ اسحاق علیہ السلام دی نسل حضرت یعقوب علیہ السلام دی نسل وچو آئین حضرت اسماعیل علیہ السلام دی نسل وچو پہلے کوئی نہیں آیا جتنے نبی آئے سارے بنی اسرائیل وچ آئے اللہ نے کائنات دا آخری پیغمبر جڑے ویلے بھیجیا ہے او بنی اسماعیل وچ بھیجیا ہے
حالانکہ ہکے باپ دے دو بیٹے ہیں اسحاق علیہ السلام تے اسماعیل علیہ السلام. حضرت اسحاق علیہ السلام دی نسل وچوں لکھ نالوں بھی زیادہ پیغمبر آئے مگر حضرت اسماعیل علیہ السلام دی نسل وچوں اللہ نے اکو پیغمبر چنیا. اللہ نے او ساری نسل خالی رکھی ہے اکو اپنا آخری ہیرا نازل فرمایا ہے تے اس قوم نو دتا ہے تے دسیا ہے کہ اس نسل تے سارے نبی ایک پاسے تے اس نسل دا کلا نبی ہے. اتنا تا یہودی سڑ دے آن بھائی اے نبی بھی آوے آ بنی اسرائیل چو ساڈی نسل چو آوے آ مگر اللہ دا اللہ اعلم ہے سو یجعل رسالت ہو میں کوئی تہاڈے کول پوچھ کے رسالت دیونی آئی مینوں آپ پتا کہ میں الگ منتخب کیتا ہے سارے نبیاں دا سردار ہے اے دی نسل تے لڑی وی وکری بنا بنی اسرائیل وچوں جڑا آخری پیغمبر آیا عیسیٰ علیہ الصلوۃ والسلام پتہ نے انہاں آن کے اعلان کیا کیتا ہے. اذ قال عیسیٰ ابن مریم یا بنی سلام جڑے ویلے بنی اسرائیل دے اندر تشریف لے آئے ہن بنی اسرائیل نو اعلان پہ کریندے آن یا گانا میں تواڈے ول رسول بن کے آیا اور کہے ول نہیں بن کے آیا میں بنی اسرائیل ول رسول بن کے آیا تے میں دو کم لے کے آیا مصدق لما بین یدی من التوراۃ کتاباں دی تردید نہیں کریں دی بلکہ انہاں دے مسئلے دی تائید کریں دی میں تہاڈا دشمن کوئی نہیں میں بنی اسرائیل تے پہلی نازل ہوئی ہوئی کتاب تورات دا مخالف کوئی نہیں مصدق لما اگلی رسالت دی وی گل پیا کرے نا پچھلی وی تائید کرے نا تے دعا کم اللہ نے میرے ذمے جڑا لایا ہے وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِي اسمه احمد تے میں دعا مبارک دے منایا ایک تا مصدقن دعا مبشرن میں مبارک دے بنایا او بنی اسرائیل میرے بعد ہن اکو رسول آونے بے رسولن میرے بعد دو تر چار میرے بعد کتنے آونے
مبشرًا برسول يأتي من بعد اسمه أحمد میرے بعد ایک رسول بنائے تے میں بنو نال وی اے دسندا پیا متا کنو حال تے دے اندر رہ بنیا اے او دا اسم گرامی احمد بنائے کہ ہور تے نہ پے سی آئے میں ہور نشانیاں وی دیندا پیا سر زمین وی دسی صلی اللہ علیہ وسلم نے اپنی تقریراں دے اندر انہاں دے منن والیاں دیاں نشانیاں وی طرح انجیل وچ بیان ہویاں اللہ فرماندا ہے ذالک مثلہم فی التوراۃ و مثلہم فی الانجیل سمجھ آندی پئی اے گل دی سبحان اللہ سمجھ آوے تو سبحان اللہ اچا کھیندا بھائی فرشتے بھی لکھن بیٹھے کہ مسلمان قرآن پڑھتے سنتے بیٹھے ہاں ویکھو فرق ویکھو اللہ فرماندا ہے میرے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا آسمان والا سورج کوئی مقابلہ نہیں کرے گا جیو جی میں سورج نبوت کا طلوع کیتا ہے آسمان نبوت کے اللہ فرماتا سراج منیرا پاوے دنیا ٹوٹ ٹوٹ کے ٹوٹے ہو جائے زمین پھٹ جائے آسمان گر جائے جتنی انیریاں آدھی رہے جتنے بدل آدھے رہے جتنے ظلم آدھے رہے جتنے دشمن آدھے رہے جتنے مقابل آدھے رہے اللہ فرماتا ہے جڑا سورج میں چڑھے سراج منیرا اے دوتے سیاہی آ سکدی اے کہیں دے لکایا لک سکدا اے سراجن خالی نہیں منیرن نے اے چوی گھنٹے روشن نے سبحان اللہ اللہ فرماندا فرق ویکھو محمد رسول اللہ میرا مبشر بن کے آیا تے عیسی علیہ السلام میرے محمد دا مبشر بن کے آیا ایوی مبشرن و نذیرن و داعین الی اللہ و سراجا منیرا تے عیسی علیہ السلام بھی مبشر بن کے آیا مگر عیسی علیہ السلام میرے نبی دا مبشر بن کے آیا تے میرا نبی اللہ دا مبشر بن کے آیا اللہ فرماندا سونیا اسا ایڈا ایڈا اعلی مقام
عطا فرمائے ساری دنیا کائنات دی شمسی ارضی قمری مل جائے میں اکیلا جیڑا بڑا مقام بنایا میرا پاک پیغمبر ساری دنیا ایک پلڑے دے اندر رکھ دیتی جائے تے دوے مقام دے اوپر محمد الرسول اللہ دی شان والا مقام آ جائے ساری دنیا دے پلڑے تے حولے ہو ونجے مگر محمد دی شان دا پلڑا بھاری ہو جائے علامہ عصمت اللہ ملتانی زندہ باد نہیں میں زندہ باد کوئی ہر انسان مرن والا ہے کل نفس ذائقہ الموت بندہ کتھے زندہ باد ہے تواڈے وچ کوئی نو یقین ہے بھائی عصر دی نماز تک جیندے رساں کوئی نہیں نا تو زندہ باد کون ہویا ہاں او اے یبقا وجہ ربک ذل جلال و الاکرام سبحان اللہ او ازل تو جیندا ہے ابد تک جیندا ہے دعا کوئی بھی نہیں ہاں قرآن زندہ باد شان رسالت زندہ باد ختم نبوت زندہ باد شان صحابہ زندہ باد دین اسلام زندہ باد تے بندیاں دا مر وجنا ہوندا ہے سبحان اللہ اللہ اکبر توجہ ہے مشکان شریف دی ایک حدیث ہے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرما دل کن تو بین النوم والیقظان میں ایک واری بیت اللہ دے اندر کچھ نیند دی حالت تے کچھ جاگن والی اس دے اندر حام جو دو آون والے آ گئے وہ دو فرشتے آ ایک دوے نو آکھن لگا اسا صحیح آیا ہے اٹھائیاں بنائی دوے آکھیا بالکل انہاں کولو آوڑائی جڑے ول کم شروع کرائیں جڑے جیا کرائیں اللہ دے پاک پیغمبر دے مقابلے دے اندر انہاں نے ایک بندہ لے آندا پلڑے دے اندر رکھیا ول وزن کیتا آپ دا وزن بھارا ہویا ول آکھن لگا یار دو بندے لایا جڑے ویلے دو رکھے ول وی آپ دا وزن بھارا ہویا ول آکھن لگا ایک ایک نال گل نہیں بنتی دا بندے لایا جڑے ویلے دا بندے لے آئے ول وی آپ دی شان والا پلڑا بھارا اس دعا کر لگا یار انہیں بندے پھد پھد کے نہ لایا لو وزن تہو بے جمیع امت ہیل رجا اگر پوری امت وی دوے پلڑ جا جائے ولی محمد دی شان دا پلڑا بھارا اے او مقام ہے جتھے اندر اللہ نے کہے رسول نو بھی شریک نہیں بنایا تو ذرا انداز ویکھو اندازہ لگاؤ ساڈے اس سارے دے بابا آدم علیہ السلام جڑے ویلے روندے رہے جڑے ویلے اللہ نے آکھیا جنت وچوں تشریف لے جاؤ روندے رہے ول اللہ نو آپ آکھیا اللہ سائیاں تو آپ منی ون میرا پہلا موقع ہے مینو پتہ نہیں کہ میرا راضی کرنا ہے قرآن دے اللہ نے انہاں نو چند کلمے عطا کیتے فتلقا آدم من ربه کلمہ اللہ نے چند کلمے دیتے اتا فتلقا آپ منگ دے رہے تھے اللہ نے دیتے ربنا مگر جیڑے ویلے محمد مصطفیٰ احمد مجتبیٰ سید الورا کاشف الدجیٰ
تے منگیا بھی کوئی نہیں میں سُتے پیدا اٹھا کے تری سفارے دے دیتے ان لکل تو لکل قرآن ملت حکیم علیم اور پچھلے ایک اور نبی دی گل ویکھو حضرت موسی علیہ السلام جڑے ویلے تور پہاڑ دے اوپر کھڑے ہویا ہے اس ویلے اللہ فرمایا انا اخترتک فاستمعلنا یو تاکہ میں اگا تیریاں حمدا سناواں تیری توحید سناواں ول تیریاں جتنیاں گلاں ہوئیاں نازل حسن اللہ میں اودے مطابق گاواں کے دعوت دیواں مگر دعوت دیون تو پہلے ضروری ہوندا ہے جو دعوت دیون والے دا سینہ کھلے ہویا ہوے رب اشرح لی صدری ویسر لی امری اے اللہ میرا سینہ کھول اللہ فرمان دے کدوتی تسودا کا یا موسیٰ اے میرا پاک پیغمبر تو سمجھیا تے میں دے دیتا تو سوال کیتا تے میں سینہ کھول دیتا ہے مگر جڑے ویلے آیا نمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا اللہ دے پاک پیغمبر نے آکھیا بھی کوئی نہیں اللہ دے پاک پیغمبر نے منگیا کوئی نہیں اللہ نے بغیر منگے دے بغیر آکھے دے بہت پہلے شرح صدر فرما دیتا تے بعد دے اندر قرآن دے اندر سورت نازل کر کے فرمایا علم نشرہ لکا صدرہ کا ووضع عمل کا وزرہ کا اللہ دی فرمایا میرا پاک پیغمبر علم نشرح لکا صدرہ کا علماء جان دین لم نشرح جہد معلوم ہے یعنی ماضی دی نفی اے حمزہ استفام دا ہے تے استفام بمانا انکار ہے یعنی نفی دی نفی ہوئے نفی دی نفی چکر ہوتا مانا اس بات اللہ ہوندہ ہے مطلب علم نشرح قد شرحنا لکا صدرہ کا میرا پیغمبر آج دی گل نہیں اصد بہو پہلے دا کھولے ہویا ہے سبحان اللہ سبحان اللہ پچھلے نبی تمنا پہ کر دے کیوں اللہ کے پہ فرماتا ہے جاگتے بیٹھے ہو نا نماز کتنے بجے پڑھتے ہو تھوڑی تری گھڑیاں غلط ہیں نہیں یہ ٹھیک ہے سبحان اللہ سبحان اللہ اللہ نے کہ فرمایا کتنے آئی گل ہاں وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ سبحان اللہ اللہ فرماندا ہے جڑے ویلے اللہ نے وعدہ لیا نبیاں کولوں کہندے کولوں نبیاں کولوں تے نبی بہت عالی شان ہوندا ہے نا نبی اپنے دور وچ
پوری کائنات انسانی نالو افضل ہوندا ہے، نبی نبی ہوندا ہے، سبحان اللہ. چلو خیر، توجہ. وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ جِڑے ویلے اللہ نے نبیاں کولو پکا وعدہ لیا، میثاق بدھی ہوئی شاہ یہ نو گڑھ جدی وے، میثاق النبی جڑے ویلے اللہ نے